فاعوذ باللہ من الشیطان الرجیم یا ایہا الذین آمنوا اتقوا اللہ حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون یا ایہا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاهلين صدق اللہ مولانا العظیم۔ اللہ رب العالمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد انگن درود و سلام اس عظیم ہستی تے ہون جنہوں اللہ نے مکے اندر پیدا فرما کے انبیاء دا امام بنایا اور پوری کائنات واسطے رحمت للعالمین محمد کریم بنایا صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم۔ دوستو، بزرگوں، بھائیوں، نوجوانوں، مسلمانوں، اللہ پاک دا بہت شکر ہے جس خالق کائنات نے
شانو رمضان المبارک دا مہینہ نصیب فرمایا۔ دوستو ایک بات یاد رکھنا، رمضان المبارک دا مہینہ اے ہر سال آندا ہے جدو 11 مہینے گزردے نے، 12واں مہینہ رمضان دا میرے دوستو، لیکن کچھ ایسے لوگ ہوندے نے کہ پچھلے رمضان اندر انہاں دی زندگی وچ رمضان آندا ہے، لیکن آئندہ سال جدو رمضان آیا، جیڑے گزشتہ سال موجود سن او اپنیاں قبراں اندر جا پہنچے۔ میرے دوستو، رمضان نے آندیاں رہنا ہے، لیکن ساڈی زندگی دا نہیں پتا۔ میرے بھائیو، اج 18واں روزہ ہے، 11 یا 12 باقی روزے نے، انہاں دے اندر اگر اللہ نے زندگی عطا فرمائی، زندگی باقی رکھی، رج رج کے اللہ نو منا لئیے، زیادہ تو زیادہ اللہ دا ذکر کر لئیے، اے دنیا تے 4 دن دی بس ٹھیک۔ میرے بھائیو، گزشتہ خطبہ جمعے دے اندر تساں احباب نے دنیا دی حقیقت دے متعلق سنیا ہے کہ دنیا دی کی حقیقت ہے، اللہ دے ہاں دنیا دی قدر و قیمت کی ہے۔ آج میں طالب علم تساں احباب دے سامنے جس موضوع نو لے کے آیا او ہے درگزر کرنا، معاف کر دینا۔ میرے بھائی اور بزرگوں، درگزر کرنا یہ بہت بڑا عمل ہے۔ اس دے متعلق خالق کائنات دے قرآن نے کی دسیا ہے، اور انبیاء دے امام محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی کفیت کی سی، اور آپ دے جان نثار صحابہ کرام انہاں دی زندگی کیسی سی۔ آؤ ذرا درگزر دا سبق پڑھیے، جیدے دل دے اندر ایمان دی کچھ رتی موجود ہوئی، انشاءاللہ آج دا یہ سبق پڑھ کے سن کے عمل دی کوشش ضرور کرے گا۔ اللہ سانو توفیق عطا فرمائے۔ آؤ خالق کائنات دا قرآن ہے، ذرا توجہ دی ضرورت ہے، دل لگا کے قرآن سننا۔ مسلمانوں انبیاء دے امام محمد رسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھن والے ہو خالق کائنات دا قرآن سورۃ الاعراف ایت نمبر 199 دے اندر خالق کائنات دا قرآن اعلان کردہ فرمایا خذ العفو وامر بالعرف واعرض عن الجاہلین۔ اللہ پاک فرماندے نے او کالی کملی والے والضحیٰ دے چہرے والے پیغمبر واللیل دیاں زلفاں والے پیغمبر علم نشرہ دے سینے والے پیغمبر نون والقلم دے نک والے پیغمبر وما رمیتا اذ رمیتا دے ہتھاں والے پیغمبر قد نرا تقلب دی پشانی والے پیغمبر اللہ اکبر وما ینطق عن الہوا دی زبان والے پیغمبر انبیاء دے امام محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے سونے نبیات در گزر تو کم لیا کر خود العفو در گزر تو کم لیا کر وعمر بالعرف وعارض عن الجاہلین۔ اللہ پاک فرماندے نے نیکی دی تبلیغ کر معروف کم دی تبلیغ کر سونیا اللہ اکبر اللہ اور وعارض عن الجاہلین۔ تے جاہل لوگاں تو اراد کر لے جاہلاں نال بحث مباحثہ نہیں کرنا، جاہل کوئی گل کرے تے انہاں نال کوئی بحث نہیں کرنی اللہ اکبر بلکہ اراد کرنا ہے انہاں کولوں ٹر جانا ہے اللہ اکبر اللہ۔ اے قرآن دا پہلا مقام ہے اور مختصر سماعت کر دے جانا دل لگا کہ اللہ دا قرآن سن دے جانا محبت والے ساتھیوں پیار والے بزرگوں نام اللہ اکبر اللہ اپنا قیمتی وقت کٹ کے آئے ہونا اللہ رب العالمین ساڈا آنا قبول فرما لوے اللہ ساڈا جمعہ قبول فرما لوے۔ میرے دوستو ادھر توجہ نہ رب دے قرآن دا دوسرا مقام سماعت کرنا اے سورت العمران ایت نمبر 134 دے اندر خالق کائنات دا قرآن اعلان کردہ ہے اللہ پاک فرما دینے الذین ينفقون فی السراء والضراء والقادمین الغیظ والقاظمین الغیظ والعافین عن الناس واللہ يحب المحسنین۔ اللہ پاک فرما دینے اے لوگو الذین ينفقون او لوگ جیڑے خرچ کر دینے فی السراء والضراء او تنگی وچ بھی خرچ کر دینے او خوشحالی اندر بھی خرچ کر دینے اللہ اکبر اللہ فی السراء والضراء والقاظمین الغیظ والقادمین الغیظ۔ اللہ پاک فرما دینے اگر انہاں نو غصہ آ جاوے غصہ تے آئی جاندہ ہے انسان ہون دے ناتے بندہ غلطی کاری لیندہ ہے انسان غلطی دا پتلا ہے کیونکہ اللہ دے پاک پیغمبر انبیاء دے امام
محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی ختم نبوت دی زبان وچ ارشاد فرمایا، اللہ اکبر، آپ فرماندے نے کل بنی آدم خطاء وخیر الخطائین التوابون۔ آپ فرما دینے آدم دی ساری اولاد گناہ کرنے والی ہے، آدم دی ساری اولاد غلطیاں کرنے والی ہے، اونا وچوں اللہ پاک نو پیارے کیڑے لگ دینے، اللہ پاک نو چنگے کیڑے لگ دینے، اللہ پاک نو سونے کیڑے لگ دینے، جڑے غلطی تو فوری بعد اللہ اکبر توبہ کر لین، اللہ کو معافی مانگ لین، جڑے اللہ والے ہوندے نے انہاں دی نشانی کی ہے، والکاظمین الغیظ، اللہ پاک فرما دے نے غصہ آ جاوے انہاں دا غصہ زیادہ دیر تک نہیں رہندا، او جناب گھنٹیاں تک نہیں رہندا، او دناں تک نہیں رہندا، او ہفتیاں تک نہیں رہندا، او مہینیاں تک نہیں رہندا، او سالاں تک نہیں رہندا۔ اللہ جی تواڈے بندیاں دی نشانی کی ہے، اللہ پاک فرما دے نے والکاظمین الغیظ، او تے غصے نو پی جاندے نے، کوٹی جاندے نے، زیادہ دیر غصہ رکھ دئی کوئی نہیں۔ اللہ جی ہور کی کر دے نے، فرمایا والعافین عن الناس، اوتے لوگاں نو معاف کرن تے ہی رہندے نے، فلانیاں تو میرے نال اینی کو گل کیتی سی یار میں تینوں معاف کیتا، او میرے گوانڈیا تو میرے نال تلخ کلامی نال پیش آیا سیں، جا میں تینوں معاف کیتا، او میرے چاچے دے بیٹے تو میرے نال فلاں گل کیتی سی، فلاں زیادتی کیتی سی، جا میں تینوں معاف کیتا، او میرے ماموں دے بیٹے زندگی دا پتہ کوئی نہیں، جا میں تینوں معاف کیتا۔ اللہ اکبر، اللہ او میرے دوست، میرے یار، میرے غمخوار، او میرے عزیز، میرے ویر، تو میرا چھوٹا پائیے یا میرا بڑا پائیے، اللہ اکبر، او ماں جایا ویرا، او ماں جایا ویرا سن لے، تو میرے نال فلاں زیادتی کیتی سی، جا میں تینوں اللہ واسطے معاف کیتا، جنہ دا تیان قبر والے آ، جنہ دا تیان موت والے قبر والے، جنہ دا تیان محشر دے میدان والے، او جنہ دا تیان حوض کوثر والے، جنہ دا تیان نبی پاک دی شفاعت والے، جنہ دا تیان جنت الفردوس والے، والعافین عن الناس، پھر کہو سبحان اللہ دے نے انہاں دا رات دن کام میں معاف کیتی جانا، بس معاف ہی کیتی جانا۔ واللہ یحب المحسنین، اللہ جی جنہ دے دل نرمی انہیں کر چھڑے جے، جنہ دے دلان دی شخصی ختمی ہو چکی ہے، او تے ہر وقت معاف کرن تے ہی لگے نے، در گزر کرن تے لگے نے، کوئی گل نہیں یار پھر کی ہویا، کوئی گل نہیں یار پھر کی ہویا۔ اللہ جی اے ہو جے لوگاں واسطے کوئی اعلیٰ اعلان تے ہونا چاہیے ہے نا، کوئی خوش خبری دا اعلان ہونا چاہیے۔ اچھا دنیا دے اندر کوئی کسی نو کہہ دے نا یار اے دا تعلق ہے، اے دے نال پیار کردہ فلان تھانے دار، کہندہ بڑی گل ہے یار اے دا تھانے دار نال تعلق ہے پیار ہے، کہندہ نہیں ہے اس تو اتے اے دا اے سی نال بھی ہے، ڈی سی نال بھی ہے، اچھا بڑی گل ہے، اے دا ایم پی اے نال بھی پیار ہے، ایم این اے نال بھی پیار ہے، وزیر نال بھی پیار ہے، کٹھے بہ کے کھانا کھاندے نے، اللہ بڑے اچھے دے تعلق نے، سبحان اللہ۔
بڑے جناب خوش ہوندے نے اے وڈیاں وڈیاں نالے دے تعلق وزیراں نالے دے تعلق مشیراں نالے دے تعلق اللہ دے نے جڑے ویندے لوگ نے والقادمین الغیظ والعافین عن الناس جڑے غصے نو پی جان والے لوگاں نو معاف کر دین والے انہاں واسطے دنیا وچوں کسے دا اعلان نہیں اے زمین دے فرشتے نے اے عرش والا انہاں واسطے اعلان کر رہا ہے پوری کائنات دا بادشاہ پوری کائنات دا پالنہار پوری کائنات دا دادا پوری کائنات دا مشکل کشا پوری کائنات دا حاجت روا اے نواستے اعلان کی کر رہا ہے واللہ واللہ یحب المحسنین اللہ نے انج دے لوگاں نال میں اللہ پیار کر انج دے لوگاں نال میں رب دا پیار ہے تے جنہاں نال اللہ دا پیار ہو گیا انہاں دی عظمت دے کیا کہنے انہاں دے وقار دے کیا کہنے انہاں دی شان و شوکت دے کیا کہنے سبحان اللہ سبحان اللہ پھر دنیا دے اندر او چل دے پھر دے نے اللہ دے نے جیڑے لوگاں دے دل نرم ہو گئے نے میرے نال پیار پا لیا میں اونا نال پیار پا لیا انہوں میرے نے اگر اونا نو کنڈا بھی چوبے گا میں اللہ او دے بدلے بھی گناہ معاف کروں گا اگر پیر تھلے کنڈا بھی چوبے گا نا پیارے پیغمبر فرماندے نے اللہ اونا دے گناہ معاف کر دے سبحان اللہ سبحان اللہ میرے دوستو در گزر کرنا سیکھو غصے نو ختم کرنا پینا سیکھو اللہ اکبر آؤ ذرا خالق کائنات دا قرآن تیسرا مقام دو مقام تسا سماعت کیتے تیسرا مقام سماعت کرو رب دے قرآن دا 18واں پارا سورت نور ایت نمبر 22 دے اندر خالق کائنات دا قرآن اعلان کردہ توجہ پوری مکمل طور تے مسلمانوں انبیاء دے امام محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھنے والے ہو خالق کائنات دا قرآن اعلان کردہ فرمایا وَلَا يَعْتَلِي أُولُو الْفَضْلِ مِنْكُمْ وَالسَّعَةِ أَن يُؤْتُوا أُولِي الْقُرْبَى وَالْمَسَاكِينَ وَالْمُهَاجِرِينَ فِي سَبِيلِ اللَّهِ وَلْيَعْفُوا وَلْيَصْفَحُوا أَلَا تُحِبُّونَ أَن يَغْفِرَ اللَّهُ لَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ اللہ پاک فرماندے نے جنہاں نو اللہ پاک نے نوازے آئے نا انہاں نو چاہیے والمساکین اولی القربہ اپنے قریبیاں تے خرچ کرن والمساکین تے مسکیناں تے خرچ کرن والمہاجرین فی سبیل اللہ تے مہاجرہ تے خرچ کرن اللہ واسطے اللہ اکبر اللہ والمہاجرین فی سبیل اللہ ولیعفوا ولیصفحوا
الا تحبون ان یغفر اللہ لکم اللہ دے نے جے کمیاں ہو جان دوسریاں کولوں انج کرو تسی معاف کر دیا کرو تسی درگزر کر دیا کرو درگزر بھی کرو تے معاف بھی کرو اللہ پاک فرما دے نے کیا تسی نہیں چاہدے کہ اللہ پاک تواڈیاں کمیاں معاف کر دے وے تواڈے قصور اللہ پاک معاف کر دین اللہ اکبر اللہ میرے دوستو اللہ پاک نے عہد کدوں نازل فرمائی ہے میری تواڈی امی جان مومنہ دی امی جان انبیاء دے امام دی زوجہ اللہ اکبر ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی بیٹی سیدہ عائشہ صدیقہ محبت نال ایک مرتبہ کہو رضی اللہ تعالی عنہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ تے جدو عبداللہ بن ابی منافق نے تہمتاں لگائیاں سن اللہ اکبر اللہ تے او دے وچ جناب اللہ دے پاک پیغمبر دے کوئی صحابی شامل ہو گئے لگدا ہے جو ہو سکدا ہے انہاں وچوں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے خالہ زاد ویر مصطح بن اساسہ رضی اللہ تعالی عنہ اے وی شامل سن میرے دوستو حضرت ابو بکر صدیق نو پتہ چلیا اے مصطح میرا خالہ زاد میری بیٹی دے نال جیڑا الزام لگایا گیا ہے میری بیٹی اتے جیڑی تہمت لگائی گئی ہے نا اللہ اکبر اس تہمت دے اندر میرا خالہ زاد مصطح بھی شامل ہو چکے آئے اللہ اکبر اللہ تے جدو اللہ پاک نے برات نازل فرمائی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ کون صدیقہ دی دے بارے کہن والے کیا کی شان دساں امی عائشہ دا پھر کہو او کی شان دساں امی عائشہ دا او جد شان دے وچ قرآن آیا او کی شان دساں امی عائشہ دا او جد شان دے وچ قرآن آیا جد در اقدس تے چل چل کے او جد در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا اے بیٹی پاک صدیق دیے اے بیٹی پاک صدیق دیے جد شوہر نبی پیارے نے سبحان اللہ میرے دوستو حضرت عائشہ صدیقہ تے جڑی تہمت لگائی گئی اللہ پاک نے قرآن نازل کر دیتا او میرے کالی کملی والے پیغمبر ابو بکر دی بیٹی تے جڑی تہمت لگائی گئی تیری بیوی تے جڑی تہمت لگائی گئی اللہ اکبر میں اللہ نے او دی شان وچ او دی برات وچ او دی پکیزگی وچ میں اللہ نے قرآن نازل کر چھڑے آئے سبحان اللہ میرے دوستو سورت نور دیاں آیات اللہ پاک نے نازل فرمائیاں جدو سورت نور دیاں آیات اللہ پاک نے نازل کر دیتیاں نام اللہ اکبر اللہ پہلے ابو بکر صدیق رضی اللہ تعالی جدو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ
انہوں پتا چلیا نا میری بیٹی دے بارے اللہ پاک نے خالق کائنات نے پوری کائنات دے بادشاہ نے میری بیٹی دی برات وچ اللہ نے قرآن نازل کر دیتا ہے میری بیٹی دی شان اندر اللہ نے قرآن نازل کر دیتا ہے میری بیٹی دی پکیزگی دے اندر اللہ نے قرآن نازل کر دیتا ہے کہندے اللہ دی قسم میں مستانو جو دینا سا جو خرچ کرنا سا میں آج تو بعد نہیں دیواں گا انہاں تے خرچ کر دے سا کافی مال دین دے سا ابو بکر آندے نے مستہ تو کون ہوئے میری بیٹی تے تہمتاں لان والیاں دے نال شامل ہو جائیں میں تینوں اج تو بعد کچھ نہیں دینا واللہ کتنا اللہ رحمان او اللہ رحمان او اللہ رحیم اتنا رحیم اللہ بندہ ہوئے نا بندہ شاڑے رنگا بندہ بندے بڑے بڑے نہیں شاڑے رنگا کوئی ہوئے نا ایسا مسئلہ بن جائے نا کوئی تہمت لگ جائے لگا دیتی جائے یقین جانو فوری انہوں قتل کر دے گا یا تھوڑی جی گالوں نے کر دیتی فوری انہوں قتل کرے گا تو کون ہوئے میری بیٹی تے تہمت لگان والا میری ہمشیرہ تے تہمت لگان والا میری بیوی تے تہمت لگان والا تو کون ہوئے اے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی بیٹی سیدہ عائشہ تے تہمت لگان والیاں وچ شامل ہے ابو بکر آندے نے میں نہیں اج تو بعد دیواں گا خالق کائنات نے قرآن نازل کر دیتا فرمایا والا یا اولو الفضل منکم والساعۃ ان یؤتوا اولی القرباب والمساکین والمہاجرین فی سبیل اللہ ولیعفوا ولیصفحوا الا تحبون ان یغفر اللہ لکم واللہ غفور رحیم جدو اللہ پاک نے ایت نادل فرمائی ہے حضرت ابو بکر صدیق کہندے نے سونیا نبیاں میں چاہنا کہ اللہ مینوں معاف کر دین تے جے رب دا اعلان درگزر کر دیو معاف کر دیو ابو بکر کون ہوے جڑا معاف نہ کرے جڑا درگزر نہ کرے ابو بکر آندے نے سونیا نبیاں اللہ پاک دا پیغام ہے تانوں اللہ پاک نے پیغام دیتا تواڈے قلب اطہر تے قرآن نازل کیتا سانوں پتہ چل گیا ہے اے صحابہ دا عمل ویکھو صحابہ دی زندگی ویکھو صحابہ دی سیرت ویکھو صحابہ دا انداز ویکھو صحابہ دا طریقہ ویکھو صحابہ دا مزاج ویکھو صحابہ دی ٹھنڈک ویکھو صحابہ دی نرمی ویکھو سبحان اللہ او ہلکا یاراں تو پریشم کی طرح نرم او ہلکا یاراں تو پریشم کی طرح نرم رزم حق و باطل کو تو فولاد ہے مومن محمد رسول اللہ محمد رسول اللہ والذین
معہو اشداء علی الکفار رحماء بینہم. ساڈا کم کیے آپس وچ نرم رہنا. صحابہ دا کم کی سی آپس وچ نرم رہندے سی, غیراں نال گرم رہندے سی, کافراں نال گرم رہندے سی. اللہ اکبر اللہ. لیکن اج دے مسلماناں دا انداز ویکھ لو, بڑے بڑے حکمراناں دا انداز ویکھ لو, اپنے نال گرم نے غیراں نال نرم نے. تاں ساڈے ملک دی حالت ایویں دی ہوئی پئی ہے. اللہ رب العالمین ساڈے ملک پاکستان دے حکمراناں نو وی نرم کر دے وے, مسلماناں دے حق وچ کر دے وے. اللہ اکبر اللہ. میرے دوستو حضرت ابو بکر نے فوری قسم دا کفارہ دیتا ہے, جو مستاں نو دیندے سی دینا شروع کر دیتا ہے. سبحان کڈا وڈا گناہ کیتا, غلطی کیتی مستاں, کڈا وڈا انہاں دے نزدیک جرم کیتا, لیکن فرمایا جا مستاں, سونے رب دا اعلان ہے میں تے اللہ کو معافی چاہنا تے میں تینوں بھی معاف کرنا تے درگزر کرنا. جا جو میں دینا سا مستاں تینوں دیندا ہی رہاں. سبحان اللہ نے اپنے پاک پیغمبر محمد رسول اللہ, پھر کہو اونچی آواز نال صلی اللہ علیہ وآلہ وسلم, اور آپ دا کلمہ پڑھن والیاں نو عرش تو پیغام نرمی دا ہی دیتا ہے, عرش تو پیغام معافی دا ہی دیتا ہے, عرش تو پیغام درگزری دا دیتا ہے. معلوم کی ہوندا ہے جیدے اندر غصہ پین دی ہمت ہے, درگزر کرن دی ہمت ہے, معاف کرن دی ہمت ہے, باقی او دے اعمال بھی اللہ چھوٹیاں چھوٹیاں نیکیاں نو پہاڑاں جنیاں بنا دیندا ہے. چھوٹیاں چھوٹیاں نیکیاں نو جیدے اندر غصہ پین دی عادت نہیں, او بندے دے اعمال بھی ضائع ہوندے رہندے نے, اعمال ضائع ہوندے رہندے نے, نیکیاں ضائع ہوندیاں رہندیاں نے. میرے دوستو درگزر دے متعلق قرآن دا ایک اور مقام سن لو, میں مختصر بات کردہ جاواں. اللہ دے پاک پیغمبر انبیاء دے امام محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم, کون سونا نبی جی دے بارے گیا قد کاٹ سونا بنتر بناوٹ, قد کاٹ سونا بنتر بناوٹ ختم ہو گئی سونے اتے سجاوٹ, کسے مانے ہو جیاب سونا نی جنیا جی میں او دی مردی مطابق ہے بڑیا. او مصور نے بس انتہا کر چھٹی بڑی ریج دے نال تصویر کٹی, اوے حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا, محمد بنا کے قلم توڑ دیتا. صلی اللہ علیہ وآلہ وسلم کون پیغمبر جیدے متعلق حضرت حسان تن بٹھے رضی اللہ تعالیٰ نو کہہ دینے وَأَحْسَنَ مِنْكَ لَمْ تَرَكَتُ عَيْنِهِ وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ.
ہو جا سونا نبی نہ کسے ماں نے جنیا نہ میں ہو جا بیکھے آئے اللہ اکبر مینوں تے انج لگدا ہے ایڈا اجمل نبی ہے ایڈا اعلی نبی ایڈا سونا نبی ہے مینوں تے انج لگدا ہے جویں نبی پاک اللہ پاک نو کہندے گا اللہ میرے کان ایویں دے بنا دے اللہ نے بنا دیتے اللہ میرے ہاتھ انج دے بنا دے اللہ نے بنا دیتے اللہ میرے پیر انج دے بنا دے اللہ نے بنا دیتے اللہ میری آنکھیاں انج دیاں بنا دے اللہ نے بنا دیتیاں اللہ میرا دل انج دا بنا دے اللہ نے بنا دیتا اللہ سونیا میرا دماغ انج دا بنا دے اللہ میرے جسم دا جوڑ جوڑ ایویں دا کر دے اللہ نے اوویں دا ہی بنا چھڑیا جویں محبوب علیہ السلام جویں جویں اللہ پاک نو کہندے گئے اللہ اوویں اوویں بنا دے گئے اللہ اوویں اوویں بنا دے گئے اللہ اکبر نبی پاک دے پیارے صحابی حضرت حاتب بن ابی بلتا رضی اللہ تعالی عنہ میرے دوستو اے مہاجر سن تے بدری صحابی سن اے حضرت حاتب بن ابی بلتا رضی اللہ تعالی عنہ معاملہ کی بنیا انہاں دے نال میرے دوستو جیڑا حدیبیہ دے مقام تے صلح نامہ لکھیا گیا سی حدیبیہ دے مقام تے سن 6 ہجری دے اندر صلح نامہ لکھیا گیا سی نا اللہ اکبر حدیبیہ دے مقام تے بھی صلح رہ گئی 8-10 سال تک لیکن انہوں نے عہد توڑ دیتا عہد شکنی کیتی مکے والیاں نے جدو مکے والیاں نے عہد شکنی کر لئی اللہ دے پاک پیغمبر فرماندے نے میرے صحابہ آپا مکے والیاں نو پتہ ہی نہیں لگن دینا مکے والیاں تے یکدم چڑھائی کرنی ہے مکے والیاں نو کوئی سنیا نہ جاوے کوئی پیغام نہ جاوے حضرت حاتب بن ابی بلتا نو پتہ چلیا اے کہندے نے اپنے دل دے اندر ہی کہندے نے میرے بیوی بچے تے مکے اندر نے کیوں نہ ہووے میں مکے دے اندر پیغام پہنچا دیواں میرے بیوی بچیاں دا خیال کریا جے اللہ اکبر اللہ انہاں نے ایک خط لکھ دیتا خط لکھ کے ایک عورت دے حوالے کر دیتا اے عورت لکا کے لے کے جا رہی ہے ادھروں نبی پاک نے دعا کر دیتی سی اللہ سونیا جڑا زین اسی بنایا ہے یکدم قابو کرندا اللہ اے دے متعلق پتہ نہ چلے مکے والیاں نو نبی پاک نے دعا تے پہلے ہی کر چھڈی سی میرے دوستو ادھروں نبی پاک نو وحی دے ذریعے پتہ چل گیا تواڈے صحابی حاتب نے خط لکھ دیتا ہے اللہ اکبر اللہ نبی پاک فرماندے نے او میرے پیارے صحابی علی آ جانا او مقداد تمہیں آ جا اللہ زبیر تمہیں آ جا رضی اللہ عنہم اجمعین میرے دوستو اے تینوں آ گئے اللہ دے پاک پیغمبر فرماندے نے جاؤ نہ جلدی جاؤ روضہ پاک دے اندر عورت ہوے گی او دے کول ایک کھاتے ہو لے کے آؤ نا اے تینے جلدی نال گئے اس عورت نو پایا اس عورت کو لو خط پوچھیا گیا کہندے نے بی بی خط دے دے تیرے کول ایک خط موجود ہے اے آندی ہے میرے کول خط کوئی نہیں اے تینے ہی کہندے نے تیرے کول ضرور خط ہے اگر نہ دیوے گی اگر نہ دیوے گی اسی زبردستی تیرے کول خط لے کے ہی جانا ہے آخر انہوں پتہ چل گیا میرا چھٹکارا کوئی نہیں انہیں والا سر دے والا وچ لکایا ہویا سی کڈ کے دے دیتا جدو نبی پاک نے ویکھیا پتہ چلیا اے تے میرے صحابی حاتب نے لکھے آئے آپ فرماندے نے حاتب ادھر آنا ذرا اے حاتب تو اے کی کیتا ہے گل سن والی ہے نبی پاک فرماندے نے حاتب تو اے کی کیتا ہے حاتب آندے نے سونیا نبیا میں کوئی مرتد نہیں ہو گیا میں تے مہاجر ویاں میں بدری ویاں اللہ دے پاک پیغمبر جی میرے
دل وچ صرف اے سی اینا دے رشتہ دار موجود نے، میرا اوتھے رشتہ دار کوئی نہیں، میرے بیوی بچیاں دا او خیال کرن گے، اس واسطے میں خط لکھیا سی۔ ادھر امیر المومنین عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہوئے نے۔ عمر بن خطاب آندے نے سونیا نبیا مینوں آرڈر دیو نا ذرا اے دی میں گردن اتار دیواں، مینوں آرڈر دیو میں دی گردن اتار دیواں، منافق ہو۔ آپ فرماندے نے عمر تینوں نہیں پتا اے بدری اے بدری، حاتب سچا ہے غلطی کر بیٹھا ہے، بولو حاتب سچا ہے غلطی کر بیٹھا ہے، کوئی مسئلہ نہیں، اے دی نیت ٹھیک ہے، اے دا دل ٹھیک ہے۔ میرے بھائیو ایک گل یاد رکھیا جے، پیارے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی ختم نبوت دی زبان وچوں ارشاد فرمایا، آپ فرماندے نے لا یستقیم ایمان عبد حتی یستقیم قلب، ادو تک بندہ ایمان والا نہیں بن سکتا جدو تک بندے دا دل درست نہ ہو جائے، دل ٹھیک نہ ہو جائے، ادو تک بندے دا دل ٹھیک نہیں ہو سکتا جدو تک بندے دی زبان ٹھیک نہ ہو جائے۔ حاتب بن ابی بلتہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے نبی پاک فرماندے نے عمر، مینوں مٹھی مٹھی آواز آ رہی، مہربانی جمعہ دا خطبہ ہے، اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے اے عمر اے حاتب بدریے، اللہ پاک نے بدریاں والے چانک کے فرمایا اے بدریو میں توانوں معاف کر چھڑیا، معاف کر چھڑیا ہے۔ حاتب بدریے اللہ نے انہوں معاف کر چھڑیا ہے۔ اللہ اکبر، اللہ پاک نے قرآن نازل کیتا، یا ایھا الذین آمنوا لا تتخذوا عدوی وعدوکم اولیاء تلقون الیہم بالمودہ وقد کفروا بما جاءکم من الحق یخرجون الرسول وإیاکم ان تؤمنوا باللہ ربکم من کنتم خرجتم جہادا فی سبیلی وابتغاء مرضاتی تسرون الیہم بالمودہ وانا اعلم بما اخفیتم وما اعلنتم ومن یفعلہ منکم فقد ضل سواء السبیل۔ اللہ دے نے میرے تے اپنے دشمناں نو اپنا دوست نہ بناؤ، اے تے جو تواڈے کولے او دے انکاری کردے نے، جیڑا حق ہے اونوں مندے ہی نہیں۔ اور اے میرے محبوب توانوں تے تواڈے ساتھیاں نو جلا وطن کیوں کر دے نے؟ اللہ ایسے واسطے کہ تسی اللہ تے ایمان رکھ دے جے، اگر تسی جہاد واسطے نکل دے جے، میری رضا واسطے نکل دے جے نا، انہاں والے دوستیاں دے پیغام نہ بھیجو، تے جڑے خفیہ پیغام کلاں دے نا، او حاتب نے خفیہ خط لکھیا ہے، خفیہ انہاں والے دوستیاں دے پیغام کلاں دے جے نا، اے نہ کلاؤ، میں اللہ جاننا، جو زہر کر دے جو چھپان دے جے، میں اللہ جاننا، جو ایک کرے گا اور رائے راست تو ہٹ گیا۔ اللہ اکبر۔ میرے دوستو حاتب نو پیارے پیغمبر نے معاف کر دیتا، حضرت عمر نے درگزر کر لیا، کچھ نہیں گیا۔ اللہ اکبر اللہ۔ میرے دوستو ایتھے تے چھوٹیاں گلاں ہوندیاں نے، دیکھو میں آخری بات عرض کرا، آخری باتاں میرے دوستو، پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فتح مکہ، اے آخری باتاں سنن والیاں نے دھیان نال توجہ نال، فتح مکہ
کدو مکہ فتح ہویا؟ رمضان المبارک وچ، کہو سبحان اللہ۔ اوے بیت اللہ دا اردا گرد کدو فتح ہویا؟ بولو، رمضان المبارک دے اندر تقریباً 17ویں 18ویں یا 20ویں روزے مکہ فتح ہویا۔ 10 رمضان نو 10ویں روزے نو نبی پاک مدینہ پاک وچوں 10,000 دا لشکر لے کے نکلے۔ سبحان اللہ۔ چلدیاں 18-20 رمضان آ گیا۔ اللہ دے پاک پیغمبر سونے محبوب علیہ السلام کالی گملی والے محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کے داخل ہوئے نے۔ حجر اسود نو کسے سوال کیتا، او تیرا رنگ کیوں اینا کالا ہے؟ حجر اسود نو کسے سوال کیتا، تیرا رنگ کیوں اینا کالا ہے؟ او تیرے اندر کیڑی ایسی خوبی ہے، او تیرے اندر کیڑی ایسی خوبی ہے، تینو ہر کوئی چمن والا ہے۔ تیرے اندر کیڑی ایسی خوبی ہے، تینو ہر کوئی چمن والا ہے۔ حجر اسود نے اگوں جواب دیتا، حجر اسود نے اگوں جواب دیتا، او میری شان تے سب تو آلہ ہے، مینوں ساری دنیا تا چم دی، مینوں چم گیا کملی والا ہے۔ اللہ دے پاک پیغمبر نے حجر اسود نو بوسا دیتا۔ اللہ دے پاک پیغمبر نے اپنی اونٹنی تے بیٹھ کے بیت اللہ دا طواف کیتا۔ کلا طواف کیتا کیوں؟ نبی پاک احرام دی حالت وچ نہیں سن، اس واسطے نبی پاک نے طواف ہی کیتا ہے۔ طواف کرن تو بعد اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت عثمان بن طلحہ دے کولو بیت اللہ دیاں چابیاں منگوائیاں نے۔ اللہ اکبر۔ اس تو پہلا نبی پاک نے جننے بت سن 360 بت، کنے 360 بت بیت اللہ دی چھت تے بھی اردا گرد اندر رکھے ہوئے۔ اللہ دے پاک پیغمبر نے انہاں بتاں نو ضرب لگائی ہے، مار دے گئے۔ نالا فرما دے جاء الحق وزهق الباطل ان الباطل كان زهوقا۔ آپ فرماندے نے حق آ گیا، باطل نس گیا، باطل نسنی والا ہے۔ آپ نے 360 بتاں نو توڑے آئے، آپ نے طواف کیتا ہے، آپ نے حجر اسود دا بوسا لے آئے۔ نبی پاک نے بیت اللہ دیاں چابیاں منگوائیاں عثمان بن طلحہ دے کولوں۔ اللہ اکبر۔ بیت اللہ دا دروازہ کھلایا گیا۔ اللہ دے پاک پیغمبر اندر تشریف لے گئے۔ اللہ دے پاک پیغمبر نے کی ویکھیا؟ حضرت ابراہیم علیہ السلام دی تصویر، حضرت اسماعیل علیہ السلام دی تصویر، انہاں دے ہتھاں وچ فال دا تیر ہے، فال دے تیر۔ نبی پاک فرماندے نے اللہ مشرکاں نو ہلاک کر دے وے، انہاں نبیاں نے کدی فال دا تیر استعمال ہی کوئی نہیں سی کیتا۔ اللہ اکبر۔ اللہ دے پاک پیغمبر نے تصویراں ختم کرائیاں، اور نبی پاک دے نال حضرت اسامہ بھی نال نے، حضرت بلال بھی نال نے۔
رضی اللہ تعالیٰ عنہما اے نال نال نے اللہ دے پاک پیغمبر نے اندر نماز بھی پڑھی ہے. نماز پڑھن تو بعد نبی پاک بار جدوں آئے نے اللہ اکبر دروازے نو پکڑ لیا دوواں بازواں نو. نبی پاک فرماندے نے او مکے والیو اللہ تو علاوہ کوئی الہ نہیں, کوئی حاجت روا نہیں ہے, او دا کوئی شریک نہیں ہے. میری اللہ پاک نے مدد کر دیتی ہے, میری اللہ نے مدد کیتی ہے. چلدیاں چلدیاں نبی پاک فرماندے نے او مکے والیو اسی سارے آدم دی اولاد تے آدم مٹی وچوں بڑے نے. نال آپ شاید دی تلاوت فرماندے نے یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم خبیر. اللہ نے سانو اللہ پاک فرماندے نے سونے محبوب نے آیت پڑھی کہ اللہ فرماندے نے کہ اللہ نے سانو ایک مرد ایک عورت وچوں پیدا کیتا ہے, کنبے قبیلے برادریاں بنائیاں نے اس واسطے ایک دوسرے دی پہچان ہو جائے. اللہ دے ہاں او چنگا جڑا تقوی والا اللہ کولو ڈرن والا ہے. پھر نبی پاک فرماندے نے قریشیو او مکے والےو دسو نا تسی سوچ رہے ہووگے محمد اج کی سلوک کرن گے صلی اللہ علیہ وآلہ وسلم. بڑے بڑے ظلم کرنے والے کھڑے نے, بڑیاں بڑیاں زیادتیاں کرنے والے کھڑے نے. اللہ اکبر. نبی پاک فرماندے نے او مکے والیو ظلم ایک پاسے نے, زیادتیاں ایک پاسے نے, تکلیفاں پریشانیاں ایک پاسے نے. اج تھوڑا جا خیال تے کرو نا اج میں تواڈے نال کیویں ورتاں گا, اج کیویں پیش آواں گا. اللہ اکبر. او مکے والے او مینوں دسو اج میں تواڈے سامنے کھڑا. مکے والے آندے نے تسی کریمو, کریم دے بیٹے جے, عزت والے جے, عزت والے دے بیٹے جے. اللہ اکبر. اللہ سانو تواڈے بارے اچھا ہی خیال ہے. او نبی پاک فرماندے نے اج میں ظلم ایک پاسے کر دینا, اج میں زیادتیاں ایک پاسے کر دینا, اج میں تکلیفاں ایک پاسے کر دینا. آپ فرماتے نے او مکے والیو میں وہی گل کراں گا جیڑی گل حضرت یوسف علیہ السلام نے کیتی سی, پراواں نال بھی کیتی سی. اللہ اکبر. پراواں نال کی گل کیتی سی حضرت یوسف علیہ السلام علی گل تواڈے نال کرن لگا. لا تسریب علیکم اليوم. آقا فرماندے نے اج میں تواڈے کولو انتقام نہیں لواں گا, بدلہ نہیں لواں گا, میں سب نو معاف کر دیتا ہے. پر 9 ایسے نے کہ جنہاں نو میں اگر کعبے دے غلاف نال وی چمبڑ جان انہاں نو قتل کر دیو معاف نہیں. لیکن پھر بھی انہاں وچوں مفسرین نے بھی لکھیا ہے, تاریخ دیاں کتاباں وچ لکھیا ہے, انہاں نے بھی انہاں دے وچوں بھی 4 جڑے نے وہ مارے گئے سن تے 5 بچ گئے سن اور اسلام قبول کر لیا. جنہ چوں اللہ اکبر حبار بھی سی جن نے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہ جدو ہجرت کر کے آ رہی سن, اللہ اکبر, اونٹ تے سوار سن تے نیزہ ماریا سی پیٹ دے اندر تے اللہ پاک بچی بچہ دین والے سن, بیٹی بیٹا دین والے سن. عمل سکت ہو گیا, ضائع ہو گیا, زمین تے ڈگ پئیاں. نبی پاک نے فرمایا او میرے صحابہ جتھے نظر آ جائے نو قتل کر دیو. لیکن اے حبار بعد چ مسلمان ہو گیا. جدو مسلمان ہویا آپ فرماندے نے حبار جہاں میں تینوں معاف کیتا تو میری بیٹی نو تکلیفاں دتیاں سی میں تینوں معاف کیتا. حبار لیکن ایک گل سن لے, میرے سامنے نہ آیا کر, میں انج تینوں معاف کر دیتا ہی. بیٹیاں والے معاملے ایسے ہوندے نے. قرآن نے کی دسیا ہے کہ در گزر کرو والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین. جڑے غصے نو پی جاندے نے لوگاں نو معاف کر دیندے نے اور
اس تو بعد درگزر کردے نے معافیاں دیندے نے والعافین عن الناس واللہ یحب المحسنین اللہ آندے نے انہاں لوگاں نال میں اللہ پیار کرنا محبت کرنا میرے دوستو اپنیاں زباناں نو سنبھال کے رکھو ماڑی ماڑی گل تو گرم نہ ہوو ماڑی ماڑی گل تو باپ بیٹے نو قتل نہ کرے بیٹا باپ نو قتل نہ کرے بھائی بھائی نو قتل نہ کرے رشتہ دار نو قتل نہ کرے گوانڈی گوانڈی نال نہ لڑے اپنیاں زباناں اندر نرمی پیدا کرو اپنے دل اندر نرمی پیدا کرو تسی نرم ہوو گے نبی پاک نے فرمایا من کانا حجینا لجینا قریبا حرمہ اللہ علی النار آپ فرماندے نے جیڑا بندہ آسان ہے آسانی کردا ہے دوسرے تے من کانا حجینا لجینا او دا دل نرم ہے قریبا مسلماناں تو دور نہیں جاندا قریب قریب جفیاں پاندا ہے سلام لیندا ہے محفلاں قائم کردا ہے ایک دوسرے تے خرچ کردا ہے قریبا حرمہ اللہ علی النار عرش تو اعلان ہے او دے تے اللہ نے جہنم دی اگ نو حرام کر دیتا ہے وآخر دعوانا الحمدللہ الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم إنك عفو تحب العفو فاعف عنا اللهم احسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب عرش والیا 18واں روزہ جمعہ دا دن رمضان المبارک دا تیرا عظیم مہینہ اللہ اے نوجوان ہاتھ اٹھا کے بیٹھے نے بزرگ ہاتھ اٹھا کے بیٹھے سفید داڑیاں والے اللہ روحانی مسلمان ماواں بہناں آئیاں جمعہ پڑھنے واسطے اللہ سونیا تیرے گھر وچ آ کے تیرا قرآن سنیا تواڈے نبی دا فرمان سنیا درگزر دے متعلق غصہ پین دے متعلق معاف کرن دے متعلق اللہ سونیا جویں جویں تواڈے قرآن نے دسیا ہے جویں جویں تواڈے نبی پاک نے کیتا ہے یا آپ نے فرمایا ہے آپ دے صحابہ نے معاف کیتا ہے آپ نے معاف کیتا ہے اللہ نے معاف کیتا ہے اللہ سونے جویں تسی معاف کرنے والے ہو تواڈے نبی معاف کرنے والے نے تواڈے نبی دے جان نثار معاف کرنے والے نے اللہ سونیا بڑے بڑے سال گزر گئے اللہ سونیا بڑیاں مدتاں ہو گئیاں ایک دوسرے تو دوریاں نے دل سخت نے اللہ پتھر بھی تواڈے کولوں ڈر جاندے نے او بھی رو پیندے نے او بھی پھٹ جاندے نے انہاں وچوں بھی چشمے جاری ہو جاندے نے انہاں وچوں بھی نہراں جاری ہو جاندیاں نے اللہ سونیا ساڈے دل پتھراں نالوں بھی سخت ہو چکے نے اللہ سونیا اج جمعے دا خطبہ سنیا ہے تہاڈا قرآن سنیا تہاڈے نبی دا فرمان سنیا ہے اللہ جنہ جنہ نے ایک دوسرے تو دوریاں اختیار کیتیاں نے دل سخت نے آپس وچ لڑے نے معاف نہیں کر رہے اللہ سونے انہاں نوں معاف کرن دی توفیق عطا فرما اللہ درگزر کرن دی توفیق عطا فرما اللہ غصہ پی جان دی توفیق عطا فرما اللہ سونیا جڑے ایتھے بیٹھے نے نماز وچ اکٹھے نے جمعے وچ اکٹھے نے
اللہ انہاں دے دل نہیں ملتے اللہ سونیا اے دعا تو فوری بادی انہاں نو آپس وچ ملا دے انہاں دیاں جپیاں پوا دے اللہ سونیا انہاں نو نرم نرم کر دے اللہ زندگی دا پتہ کوئی نہیں اللہ دوریاں ختم فرما اللہ آپس وچ اتفاق اور اتحاد نال زندگیاں گزارن دی توفیق عطا فرما اللہ آپس وچ اتفاق اور اتحاد نال زندگیاں گزارن دی توفیق عطا فرما یا اللہ جے پتر ماں نال لڑیا ہے پتر نو ہدایت دے دے جے پتر ابو نال لڑیا ہے تے پتر نو ہدایت دے دے جے تھی ماں نال رسیے اللہ تی رسی نو منان دی توفیق عطا فرما اللہ او دا بھی دل نرم کر دے اللہ ماپیاں دے دل بھی نرم کر دے جڑے اپنی اولاداں نال لڑے ہوئے نے اللہ ماپیاں نو بھی معاف کرن دی توفیق عطا فرما اللہ اولاداں نو بھی درگزر کرن دی توفیق عطا فرما اللہ گوانڈی گوانڈیاں نال لڑے نے اللہ سونیا آپس وچ نیڑے کر دے ملا دے اللہ گوانڈیاں نو آپس وچ نرم کر دے اللہ اتفاق اور اتحاد نال زندگیاں گزارن دی توفیق دے دے اللہ سونیا زندہ تے رہنا ہی ہے جدوں تک تہاڈا حکم ہے اللہ سونیا زندگی دا پتہ کوئی نہیں عرش والیا جدوں تک زندہ رکھے اسلام تے موت ایمان تے نصیب فرما اللہ آخری ویلے کلمہ شہادت نصیب فرما اللہ سونیا پریشان حالاں دیاں پریشانیاں دور فرما اللہ جڑے اپنے بیٹیاں دی وجہ تو دکھی نے اپنیاں بیٹیاں دی وجہ تو دکھی نے اللہ دکھیاں دے دکھ تسی آپ ہی جان دے ہو اللہ اپنی رحمت نال دور فرما اللہ مقروضاں نو قرضیاں تو نجات عطا فرما بے روزگاراں دے روزیاں دے بندوبست فرما بے اولاداں نو نیک اولاد عطا فرما اللہ بیماراں نو شفا کامل عاجل عطا فرما اللہ حاجی قدرت اللہ صاحب ساڈے پرانے نمازی مسجد انتظامیہ خزانچی اللہ تیرا بندہ بیمار ہے اپنی رحمت نال صحت عطا فرما اللہ اپنی رحمت نال صحت عطا فرما اللہ ڈاکٹر محمد بوٹا صاحب نو اپنی رحمت نال صحت عطا فرما عبدالرزاق اورین صاحب دی گھر والی ساڈی مامی جان اللہ انہاں نو صحت عطا فرما اللہ شفا کامل عاجل عطا فرما مشتاق گورنمنٹ نو اللہ اپنی رحمت نال صحت عطا فرما اللہ اس مجمع اندر اور جتنے بیمار بیٹھے نے اللہ تکلیفاں اندر مبتلا نے اللہ جسم اندر انیاں تکلیفاں برداشت نہیں ہوندیاں اللہ سونیا تکلیفاں دور فرما اللہ بیماریاں دور فرما اللہ تمام مسلمان جتنے بیمار نے شفاواں عطا فرما اللہ میرا بھائی حاجی لیاس صاحب دا بیٹا محمد عامر او دا بیٹا بیمار رہندا ہے عرصہ دراز تو اللہ اپنی رحمت نال صحت عطا فرما اللہ انہاں دے والد محترم حاجی لیاس صاحب دی قبر نو نور نال منور فرما اللہ فوزیہ بی بی دی والدہ محترمہ نورہ مرحومہ دا والد محترم ڈاکٹر محمد یحییٰ مرحوم اللہ انہاں دوواں دیاں قبراں نو نور نال منور فرما اللہ ظفر ٹھیکیدار صاحب مرحوم انہاں والوں انہاں دے گھر والیاں نے ریکارڈنگ دا انتظام کیتا ہے میرا بھائی ناصر میرا بھائی ساجد اللہ سونیا میرا بھائی یاسر جتنے احباب جنہ تمام کیتا اللہ قبول فرما اللہ سونیا ظفر ٹھیکیدار دی قبر نور نال منور فرما اللہ او دی بیٹیاں دی حفاظت فرما انہاں دے کاروبار چ برکتاں فرما گھر دے اندر رحمتاں برکتاں دے نزول فرما اللہ سونیا اے محمدی صاحب تیرا بندہ رائے ویڑ تو آیا ہے تیرے دین نو ریکارڈ کرن واسطے قرآن و احادیث نو ریکارڈ کرن واسطے جمعہ ریکارڈ کرن واسطے اللہ سونیا اے دانا قبول فرما اللہ جیڑیاں پریشانیاں نے دور فرما کاروبار وچ برکتاں فرما اللہ گھر دے اندر رحمتاں برکتاں دے نزول فرما اللہ محمد فیض مار او دی قبر نو نور نال منور فرما ابو بکر مار او دی قبر نو نور نال منور فرما یوسف منبر دی قبر نو نور نال منور فرما میرا بھائی محمد عظیم گجر اے دا والد محترم حبیب او دی قبر نو نور نال منور فرما اللہ میرا نانا نانی انہاں دی قبر نو نور نال منور فرما اللہ سونیا رمضان نمبردار اسی طرح مولانا جان محمد اکانی اللہ جتنے احباب
ٹر گئے نے فوت ہو گئے نے اج سامنے نظر نہیں آ رہا ہے بڑے بڑے نے اللہ سونے انہاں دیاں قبراں نو نور نال منور فرما اللہ انہاں دیاں قبراں نو نور نال منور فرما اللہ سونے سبنا نو معاف فرما اللہ ساڈیاں جائز حاجتاں ضرورتاں تمنا پوریاں فرما اللہ سونے تیرے درد فقیر تے منگتے ہیں اللہ تواڈے دروازے تو علاوہ کی تو بھی منگن دا سانو والی کوئی نہیں آندا اللہ سونے ساڈے ہتھاں نو خالی نہ موڑی ساڈیاں چولیاں نو خالی نہ موڑی اپنی رحمت نال بھر دے اللہ اپنی رحمت نال مالا مال فرما اللہ فلسطین والے مظلوم مسلماناں دی مدد فرما اللہ مظلوم مسلماناں دی مدد فرما اللہ قبلہ اول بیت المقدس اللہ انہوں آزاد فرما اللہ اپنے گھر نو آزاد فرما اردا گرد رہن والیاں دی حفاظت فرما اسرائیل والیاں نو نیست و نابود فرما اللہ ساڈا بھائی رضوان احسان صاحب دا بھائی اللہ فوت ہو چکے سی اللہ دی قبر نور نال منور فرما اللہ سونیا بڑے بڑے نام مینوں یاد کوئی نہیں جڑے فوت ہو گئے نے سبنا نو معاف فرما اللہ سونیا اس مرکز نو رہندی دنیا تک آباد فرما آباد کرن والیاں دے گھراں نو آباد فرما اللہ محمد علی صاحب شعیب صاحب دے والد محترم بیمار رہندے اللہ انہاں نو بھی صحتاں عطا فرما اللہ سونیا جتنے بھی اس مجمع چ آئے نے سبنا دیاں نیک تمنا پوریاں فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلق محمد وآله وصحبه اجمعين برحمتك يا ارحم الراحمين.